الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربی زدنی علما وربی زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم ٹھیک ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین نہ تنال حضور دے جوڑ اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں دل دی کیاری وچ لا بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں تے جتھے پڑھیا تے جتھے پڑھیا قرآن جاوے تے جتھے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں کلی دا پاویں یارو ککھ نہ روے ساتھو در کریم دا چھٹدا نہیں کر گور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک دے اندر فرق ضرور انج فرق ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل یاد رکھنا اے لوگو ہر ایک نے مرنا ضرور ہے حضرات
ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی عطائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور۔ او ذات جو ساری کائنات دا پروردگار ہے حاجت روا ہے۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک نے اپنے گھر عشاء پڑھ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ اور میرا ایمان ہے اے تسی جننے بیٹھے ہو نوجوان بزرگ ساتھی، اللہ پاک دی قسم ہے اللہ پاک اپنے باغی بندے نو نافرمان نو اپنے گھر وڑن ہی نہیں جے دیندا، تسی خوش نصیب ہو۔ میرا دل کہہ رہا ہے اللہ تواڈے تے راضی ہے جس بادشاہ نے اپنے گھر بٹھایا ہے۔ اسی اپنے دشمن نو اپنے گھر نہیں بلاندے، اسی انہوں بلانے ہیں جدے نال محبت کرنے ہیں۔ اللہ بھی اپنے دشمن نو اپنے گھر نہیں جے بلاندا۔ تسی سارے خوش نصیب ہو، اللہ والے ہو، اللہ نے تانوں بٹھایا ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا سب دا بیٹھنا قبول فرمائے۔ ماشاءاللہ میں بچیاں دا دیکھیا معاملہ اللہ پاک انہاں ساریاں نو ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنائے۔ سعودی عرب دے اندر ایک قاری صاحب ایک گھر دے اندر بیان کرنے واسطے آئے، انہاں دا ایک ٹیبل پیار سی، سعودی لوگ سن، ٹیبل دے سامنے حضرت صاحب نے قرآن پاک دی تلاوت کی تھی، تو ٹیبل دے اوپر انہاں دے کچھ پیسے تے ریال پیش سن۔ اور جدو حضرت صاحب واپس ٹر گئے نا، انہاں اگلے سال بلایا، انہاں کیا حضرت جی جدو تسی پچھلے سال آئے سو نا، تسی اس ٹیبل دے سامنے بہ کے کتاب کیتا قرآن پڑھیا، ساڑھے پیسے پیش سن او سانو پورا سال ہو گیا نہیں ملے تواڈے جان تو بعد۔ وہ عالم دین بڑا پریشان ہویا، انہیں نا جلدی نال اٹھ کے الماری دے اندروں قرآن پاک پکڑیا تے کھولیا، انہوں نے پیسے انہوں دے مل گئے۔ آندھنے تے ہوا دی وجہ تو پیسے اڈرے سن، میں کیا مسلمانہ دا کارے قرآن روزانہ پڑھ دینے، انہوں نے قرآن کھولن گے، انہوں دے پیسے مل جان گے۔ افسوس ہے ایک سال گزر گیا تساں قرآن نو ہاتھ لا کے نہیں ویکھیا، تے اے مسلمانہ دا گھر ہوئے تے قرآن بچی دا نکاح ہوئے تے او دے سر تے چھا کر کے ویسے بدعت ایک کام صحیح بھی نہیں، انہوں رخصت کر کے قرآن اوتھے پیا، مٹی لگ رہی ہے، کٹا لگ رہی ہے۔ آج ہر بندہ ازمیشاں پریشانیاں دے اندر نظر ہوندہ ہے، حضرت جی اے فلاں مسئلہ ہو گیا، کاروباری نقصان، اولاد نافرمانے، اساں قرآن تو منہ پھیر کے ٹک ٹوک تے فیس بک نو ترجیح دیتی تے اللہ پاک نے ساڑھے رزق نو بھی تنگ کر دیتا تے کران دے اندر ازمیشاں پریشانیاں دے پہاڑ ٹوٹ گئے۔ ان ہر کر دے اندر ساڑھا کیونکہ 10 سال تو اے روحانی معاملہ چل دا ہے، لوگ مرید جادو جنات والے اکثریت کران دے اندر، میں اس سال دے اندر کم از کم 2000 کران دے اندر گیا، ہر کار دے اندر شیطانی عمل ہے، ہر کار دے اندر جناتی اثر ہے، ہر کار دے اندر جادو ہے۔ ایدی سب نالوں جڑی مین وجہ ہے اساں قرآن نو چھڑ دیتا ہے تے اللہ پاک نے سانو ازمیشاں دے اندر مبتلا کر دیتا ہے۔ اور لوگو اے قرآن کتاب اینی آل ہے، میں سعودیہ عمرے واسطے گیا، ہجے بھی جڑے لوگ اتو کیا انہوں نے پتہ ہے بیت اللہ دے قریب کام ہو رہے ہیں، وہ کام دے دوران نا بیت اللہ دی خدائی کر دیا ایک میت ملی تے رولا پہ گیا، طواف لوگ کر رہے سن، وہ جلدی نہ انہوں نے کہا یارا ویکھو کی دی میت ہے، وہ میت دا چہرہ انج ترو تازہ ہے کہ جی میں ہونی انہوں دفن کیتا گیا ہے۔
انہیں ایک بزرگ نو بلایا، انہیں کیا بزرگو اے کدی قبر ہے؟ انہیں آ کے دسیا، انہیں کیا اے 100 سال پہلا بیت اللہ دا امام سی، اے فوت ہویا ہے، انہیں اتھے دفن کر دیتا ہے۔ اللہ دی قسم او دا چہرہ انج پیا چمکدا سی، قرآن سینے اندر سی نا، او دا چہرہ انج پیا چمکدا سی جویں 14ویں رات دا چن چمکدا ہے۔ جنہ سینے اندر قرآن ہوئے اللہ پاک انہوں دنیا تے بھی عزت دیندہ دے، آخرت دے اندر بھی عزت عطا فرما دیندہ ہے۔ آج ساڑھے کران دا مول انجدہ ہے، جیڑا بچہ ناکام ہوئے، تنگ کردہ ہوئے، انہوں مدرسے داخل کروایا، تے جیڑا بچہ صحیح ہوئے انہوں یونیورسٹی اندر داخل کرایا۔ حضرات تو انہوں پتہ ہی نہیں، اللہ دی میں قسم اٹھا کے کہنا، آجڑے روڈ بلاک کر کے احتجاج کر دینے، ساڑھے فلاں حقوق پورے کرو، ساڑھے یا فلاں کرو، کدی حافظ قرآن تے قاری قرآن نے کدے بھی روڈ تے آکے احتجاج نہیں کیتا، ساڑھیاں تنہاواں بداؤ۔ جڑا قرآن پڑھ دے اللہ پاک انہوں بڑا مقام عطا فرما دیندہ جے۔ میں اس حوالے نال چند باتاں تو صاحباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ اے جنہ قرآن پڑھے ہیں نا انہاں دے والدینوں کی عزت مل دیئے، یہ بہت بڑا عمل ہے ماشاءاللہ۔ قاری عرفان الحق صاحب اثری صاحب اور حضرت قاری جمیل طاہر صاحب اور قاری بنیامین صاحب اور دیگر انہاں دے رفقا جنہاں دے ادارہ پہ چل دے، جنہاں دیاں محنتاں کوششاں کاوشاں نال اے پروگرام سجے ہے۔ میں انہاں نو خراج تحسین پیش کرنا، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل مال جام دیاں حفاظتاں فرمائے۔ اے قرآن پاک سننا درہ بڑی محبت نال تسی ہمتن گوش ہو کے بیٹھو گے، انشاءاللہ تنو بات دی سمجھ آئے گی۔ اللہ دے قرآن دا یہ پہلا پارہ ہے، سورت بقرہ دا آغاز ہو رہا ہے۔ اللہ نے اس مقام تے بڑا پیارا پیغام دیتا ہے، فرمایا قرآن اللہ دا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آ جاوے، محبت نال عقیدت نال سینے دا زور لا کے ذرا نبی دی ذات درود پڑھیا جے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا الف لام میم، ادا ترجمہ کسے بھی نہیں لکھیا، فرمایا ادا ترجمہ اللہ ہی جاندائی سنیا جدارا۔ امام بیضاوی رحمت اللہ علیہ فرمان دینے، اپنی عقل دے مطابق فرمان دینے، الف تو مراد اللہ دی ذات، اللام تو مراد الجبریل دی ذات، اور میم تو مراد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اللہ قرآن بھیجن والے جبریل لے آ کے نبی پاک دے سینے تے نازل کرنے والا، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا اے کتاب قرآن جڑی ہے اے لا ریب کتاب ہے، اے اندر شک کوئی نہیں، اللہ نے اے متقین لوگاں واسطے ہدایت دا ذریعہ بنایا وے۔ اور ذرا سارے بولیا دے، اور جڑا قرآن اندر شک کرے گا مسلمان ہو سکدا اور مسلمان نہیں جی ہو سکدا۔ اور لوگوں ایک قرآن کتاب کتنی عظمت والی، اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا نے، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، فرمایا اللہ نے مومنہ واسطے شفا بنایا قرآن، اے عظمت والا تھے میرے آقا فرمان دینے، جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دائے، اے مسلمانوں ایک حرف قرآن دا پڑھنے والا، اے سارا دن اخباراں پڑھنے والے، اے حدیث سنیا جدارا، اے سارا دن فیس بک چلان والے، اے نبی پاک
دی حدیث سنیا جدارا فرمایا جڑا بندہ ایک حرف پڑھ داوے رب کائنات دے قرآن دا اللہ انہوں 10 نیکیاں عطا فرما دیندے نے جدا ایمان تازہ ہویا آکھے سبحان اللہ اللہ 10 نیکیاں دیندے نے ایک حرف دے بدلے اندر تے میرے آقا دے کول کون والا آیا اندر سونیا جنوں پڑھنا آندا وے اللہ 10 نیکیاں دیندا ہے تے جنوں پڑھنا نہیں آندا آقا فرماندے نے اللہ انہوں 20 نیکیاں عطا کر دیندے نے صحابہ کہندے نے سونیا جڑا کاری انہوں 10 نیکیاں جنوں پڑھنا نہیں آندا انہوں 20 نیکیاں فرمایا اللہ 10 پڑھن دیاں دیندہ جے تے اللہ 10 نیکیاں اڑن دیاں عطا فرما دیندہ ہے اے قرآن پڑھن دا بھی ثواب ہے اڑن دا بھی ثواب ہے آج ہیڈ ماسٹر دی کول بچے کولوں غلطی ہو جاوے انہوں تھپڑ مارے جام دینے اے قرآن پڑھن دا بھی ثواب جے اڑن دا بھی ثواب جے اے محبت دی گل سنیا جدارا اے قرآن میں آلہ وے جدے سینے تے آیا وے او نبی رحمان میں آلہ دے اے سنیا جے محبت دی گل ہر ایک نبی رب دا ہر ایک نبی رب دا ذی شان بڑا سونا ہر ایک نبی رب دا ہر ایک نبی رب دا ذی شان بڑا سونا پر سارے نبیاں دا جڑا نبی پاک نال پیار کر دائے جڑا آمینہ دلال دی محبت اپنے دل دے اندر رکھ دائے ساڑھا ایمان تے ایوے کہ آمینہ دلال آخری نبی بان کے آئے نے اونا دے اندر کمی کوئی نہیں اسی کسے ہور نو آخری نبی نہیں جے مان دے ساڑھا عقیدہ وے اللہ تواڈی محبت قبول فرمائے ساڑھا جڑی گڈی میری شہید ہوئی ہے جڑی گڈی میری تباہ ہو گئی او دے جیتا پانا ہے ماشاءاللہ اللہ تواڈی محبت اللہ پاک نے دیتی سی اے 2 دن پہلے ماشاءاللہ اللہ کاری صاحب دی محبت قبول فرمائے اے 2 دن پہلے اللہ نے ہی دیتی سی اے 2 دن پہلے میں جمعہ پڑھان جا رہا سا اگے ایک موٹر سائیکل آیا انہوں بچاندیا گڈی جا پئی 3 دفعہ 4 دفعہ الٹی ہے اللہ پاک نے محفوظ رکھیا ہے ماں باپ دیاں دعاواں نے گڈی ساری ختم ہو گئی ہے میں آج رینٹ تے گڈی لے کے آیا اللہ پاک نے انشاءاللہ دیتی سی اللہ نے پھر عطا کر دینے کہ ساڑی بہن ہے انہیں میں نے آج 2 لاکھ روپیہ پہ جلن کے کر صاحب میری اولاد کوئی نہیں تو ساں دعا کرنی ہے انشاءاللہ الرحمن اللہ پاک نے تو سانو اولاد دینی ہے اے میرے والو حصہ ہے اے دین دے کم واسے استعمال ہوں دی سی ازی اللہ دی رضا تے راضیاں کدی شکوہ بھی نہیں کیتا انہیں دیتی سی انشاءاللہ انہیں ہی دینی ہے اللہ تو اڈی محبت قبول فرمائے سنیاں دے درہ ہر ایک نبی رب دا ذی شان بڑا سونا پر سارے نبیاں دا اے جملہ سن کے سبحان اللہ کی آج پر سارے نبیاں دا سلطان بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا تورات بھی سونی انجیل بھی سونی اے حافظ قرآن تسی بولے آجے تورات بھی سونی انجیل بھی سونی رمضان چ جو آیا رمضان چ جو آیا قرآن بڑا سونا پر سارے نبیاں دا
پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. اگلا جملہ جنہاں نو اسا اپنا پیر منے آئے جس پیغمبر دا اسا کلمہ پڑھے آئے نبی پاک دے بارے فرشتے کی کہہ رہے سن سنیا دے دارا. جد رات معراج دین آقا اللہ کول گئے. جد رات معراج دین آقا اللہ کول گئے. سب پھل کی آکھن پہ اے فرشتے ہم دی تعریف سن کے بولے آج سب پھل کی آکھن پہ اے مہمان بڑا سونا پر سارے جزاک اللہ زندہ باد زندہ باد زندہ باد. سب پھل کی آکھن پہ سب پھل کی آسمان والے کہندے نے آپس دے اندر سب پھل کی آکھن پہ اے مہمان بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. قرآن بھی سونا ہے تے نبی محمد بھی سونے نے صلی اللہ علیہ وسلم. اور حضرت ایک عبد المالک مجاہد حافظہ اللہ تعالیٰ نے ایک واقعہ اپنی کتاب اندر لکھے ہے. میں لمبی چوڑی گفتگو نہیں آہوں آخری گل سنیا جے. ایک نا عبد الرحمن فروغ نام دا بندہ ہے. اے نا کتے سفر تے چلا تے اپنی بیوی نو سامنے بٹھا کے انہیں ایک نصیحت کی تھی. اے آخری گل جے بڑی محبت نال سنیا جے. کہنے لگا اللہ والیے بیٹی ہوئے یا بیٹا ہوئے انہوں اللہ دے دین والے پاسے لامی. اے جڑے درم نے نا پیسے جدو میں سفر تو واپس ہونا نا تے میں ایک روپے دا تیرے کولو حساب لینا ہے. تے اے میری گل یاد رکھی آخری مہینہ بیٹی ہوئے یا بیٹا ہوئے انہوں دین والے پاسے لانا. اے محبت نال اے جڑے حافظ قرآن نے انہاں دے والدین رشتہ دار بیٹھے نے اے گل ذری بڑی محبت نال سنیا جے. عبد الرحمن فروغ نام دا بندہ اے نکلیا تجارت واسطے مدینے دے اندروں اے نکلے آئے اپنے کام واسطے. تے اللہ پاک نے نا اس عورت نو ایک چان جیا بیٹا عطا فرما دیتا ہے. اس گل سنیا دے آخری محبت نال عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال غور کرے آدھے توجہ کرنا دارا. رب دا قرآن اس بات دا ذکر کر رہا وے فرمایا تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا بابرکت او ذات جس نے اپنے بندے تے قرآن فرقان نازل فرمایا. اور لوگوں سنے آپ دے کتاب کتنی عظمت والی ہے. اے عبد الرحمن فروغ نکلے آوے اے اللہ نے اے دی بیوی نو ایک جان جیا بیٹا عطا فرما دیتا وے. اور اس مجلس دے اندر میں دعا کرنا وا اللہ اس مجلس اندر جننے بھی بے اولاد بیٹھے نے اللہ صاحب اولاد بنا دے وے. اور مسلمانوں پتا جینا میں اکثر عورتانوں روندے ویکھے آوے بیت اللہ دا غلاف پھڑے آوے تے آنسو بہا کے روندے میں ویکھے اللہ فلانو اولاد دین والے اللہ فلانو اولاد دین والے اللہ ابراہیم علیہ السلام نو بڑھیاں کر کے اسماعیل دین والے حضرت زکریا نبی نو 120 سال دی عمر اندر دین والے اے عورتاں کہہ رہی ہیں سن اللہ سانوں میں اولاد عطا فرما دے. اور یارو پتا جینا اللہ پاک دنیا دی ہر چیز دے دے وے اولاد نہ ہوئے تے ہر ویلے کمیاں بڑیاں محسوس ہوندیاں نے. اللہ جنہیں بے اولاد بیٹھے نے میرے مولا اپنی رحمت دینال اولاد عطا فرما دے. میرے امیر
मेरा बेटा होया वे ना ते मां जदों ना इंज बच्चे दे सामने कदी नमाज पढ़ दिए कदी बच्चे दे सामने कुरान पढ़ दिए ना बच्चे दी थोड़ी उम्र होई है ते अपनी मां नूं बार बार पिया वेंदा है। मेरे अबीरा एक दिन ऐसा आया वे इंज मां तहज्जुद दे अंदर खड़ी है ये बच्चा मां दे करीब आया वे एदी बेस बंद करके ट्रैबल खोल दियो तवज्जो ये बच्चा जल्दी नाल उठ के आया वे आके अपनी अम्मा जान दे नाल खड़ा हो जांदा है और जिवें मां नमाज पढ़ दी है ये बच्चा उंजी अपनी अम्मी नाल नमाज पढ़ रहा वे। मुसलमानों मामा नेक होवन ते पुत्र फिर अल्लाह दे वली पैदा होंदे ने मामा नेक होवन ते पुत्र अल्लाह हाफिज़ कुरान बना देंदा रे मामा नेक होवन ते अल्लाह पुत्रा नूं कारी कुरान बना देंदा रे मामा नेक होवन ते पुत्र भी फिर रब दे वली पैदा होंदे रे गोद मां दी दरसगाह पहली जिथों जिंदगी दा नस्बुल ऐन बन दे मां होवे जे सैयदा फातिमा वर्गी ते पुत्र भी इमाम हुसैन बन दे रजी अल्लाह तआला अन्हो जल्दी दे नाल बेटे ने नमाज पढ़ी है ना थोड़े दिन गुजरे ने आंदा अम्मा जी ए कुरान मैं भी पढ़ना चाहना वा मामा जदों नेक होंदियां ने अल्लाह औलाद दे अंदर शौक पैदा कर देंदा रे मां ने मदरसे दे अंदर दाखिल करवाया एक वक्त ऐसा आया वे ए बच्चे ने कुरान सारा ही हिफज कर लिया वे जिवें मेरे बच्चियां इन्हां भाइयां ते नौजवानां ने कुरान पढ़िया वे और जदों हिफज कर लिया वे ना ते मां ने मदरसे दाखिल करवाया जाके नबी दियां हदीसां पढ़ना ए बच्चों करान करो निकले आवे और मैं वेखिया जदों अपना बेटा घरों निकलदा वे कंड वेख के मां कहंदी है अल्लाह जिथे मेरे पुत्र दा पैर होवी अल्लाह उथे ही खैर होवी। और मैं वेखिया जदों मावां अपने बेटियां नूं घरों रुखसत कर दियां ने ते बड़ियां दुआवां कर दियां ने अज मैं घरों निकलिया ना ते मेरी वालदा ऐतल कुर्सियां पढ़ पढ़ के फूका मार रही सन और नाले रो के दुआ कर रही सन मावा जिंदा होवन ते अल्लाह पुत्रा नो तत्ती हवा भी नहीं जे लगन देना अल्लाह इस मजलिस अंदर जिन्हां दियां मावा जिंदा ने अल्लाह ता देर सलाया साया सलामत रखे जिन्हां दियां टुर जांदियां ने ना अक्सर उन्हां नूं मैं डोलदियां वेखिया वे अक्सर उन्हां नूं मैं रोंदियां वेखिया वे अज भी मेरे नौजवानां ने अपने मोबाइल दी स्क्रीन ते अपनी मां दी तस्वीर लाइए अपने बाप दी तस्वीर लाइए ना अक्सर अज भी रोंदे हुए नजर आउंदे ने मामा जिंदा होवन अल्लाह पुत्रा नूं बड़ी इज्जत देंदा रे अल्लाह पाक ने मापियां दियां दुआवां अंदर बड़ा ही असर रखिया रे जदों परसों एक्सीडेंट होया ना मैं हॉस्पिटल दे अंदर मेरी वालदा दा फोन आया ते सब नालों ज्यादा रोंदियां मैं अपनी मां नूं वेखिया वे मामा अपनी औलाद दा सदमा बर्दाश्त नहीं जे कर दियां मामा अपनी औलाद ते दुख बर्दाश्त नहीं जे कर दियां अक्सर मामा कहदियां ने अल्लाह साडी औलाद दा सदमा सानू ला दे ए मापियां कोलों बर्दाश्त नहीं जे होंदा हजरात गल लंबी ना हो जावे मां दा बेटा मदरसे अंदर गया एक वक्त आया वे अल्लाह ने इनो आलमे दीन बना दिता वे और मदीने दे अंदर इनो मस्जिद दे अंदर इमाम रख लिया गया वे नाले कुरान पढ़ांदा वे नाले नबी दियां हदीसां सुनांदा वे एक वक्त ऐसा आया वे फजर दा वेला एदा बाप अब्दुल रहमान फरोग वापस आया वे आके अपनी बीवी नो कहंदा वे आंदा जड़े मैं पैसे दे के गया सा और लिया मैनू पैसियां दा हिसाब देना इंज बीवी कहंदी है अल्लाह वालिया इन्ने सालां बाद आया मैं जा
نماز پڑھ آویں تے میں حساب دیوانگی. اے جلدی نال مسجد دے اندر آیا وے. آکے ویندا کیے ایک نوجوان مصلی تے آ رہا وے. اے مصلی تے آیا وے. انہیں آکے نماز پڑھانی شروع کر دیتی ہے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایک قرآن پڑھ رہا وے. سارے نمازی روئی جا رہے نے. انہیں قرآن پڑھیا وے نماز دے اندر. اے ماں باپ خوش نصیب جے جنہ دیاں اولادانو رب مسلیاں دا بارس بنا دیندہ رے. اور جنہ دی زندگی دے اندر اللہ انہ بچیانو ممبر دا بارس بنا دیندہ رے. اور اکثر میں ویکھیا بچاؤ جدو قاری قرآن بن جاندہ ہے ماں دعاواں کر دیئے باپ دعاواں کر داوے. اے بچہ حفظ کر لوے نا تے ماں باپ قبرستانم دے اندر لیٹ جام دینے. اکثر میں حافظانوں ویکھیا وے حفظ مکمل ہویا تے آمدہ اممہ قبر تے جا کے رو رہا سی. آمدہ اممہ جی بابا اے فلام دا باپ پھول لے کے میرے واسطے کوئی نہیں آیا. اے فلام دا باپ استقبال اندر اپنے بیٹے نو لے کے گیا. میری خوشی دے موقع تے بابا اگر نہیں آیا تے بابا تو نہیں آیا. اپنی ماں دی قبر تے گلاں کر دیاں ویکھے آوے. اللہ جنہ دے ماں پہ فوت ہو گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے وے. اے ہتھی دفن جنانو کریے تے لتھیے آس اونا دی. اے بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی. اس بچے نے نماز پڑھائی ہے نا. نماز تو بعد انہیں اے نبی دیاں حدیثاں سنانیاں شروع کر دیتیاں نے. اے عبدالرحمن فروغ جیڑا وے اے پیچھے بیٹھ کے روئی جا رہا وے. اے دیاں اکھاں برس گئیاں نے. کسے نو آندہ اللہ والے آؤ اے دس اے جڑا نماز پڑھا رہا سی اے کون ہے. آندے نے پتہ کوئی نہیں اے دا باپ تجارت تے گیا ہویا وے. اے تے اے دی ماں اس علاقے دے اندر رہندیاں نے. اے جلدی نال اٹھ آوے اپنے گھر دے اندر آیا وے. اپنی بیوی دے سامنے بیٹھا ہویا وے. اے دروازہ کھٹ کے آوے. اے ہوئی نوجوان کاری جیڑا وے اے دروازے تے گیا تے آندہ بیٹا تو کون ہے. آندہ اے تے میرا گھارے نا. اے باپ کہندہ اے میرا گھارے تے ماں پیچھوں آواز دے کے آندیے میرے کاری بیٹے اے اوہی تیرا باپ ہے اور جدے بارے منو پوچھ کے رویا کردہ سا. اماں میرا بابا کدوں آوے گا. آج بھی عید والے دن میں بڑے بڑے یتیمانو روم دیاں ویکھے آوے. آندھنے اماں ساڑا بابا کدوں بازار لے کے جائے گا. اماں ساڑا بابا کدوں نویں کپڑے لے کے دیوے گا. اینا یتیمانو پتہ کوئی نہیں. اینا دا باپ اگلی منزل تے روانہ ہو گیا وے. اینا دا باپ دنیا تو چلا گیا وے. تے ماں کہیں دیئے پتراؤ اے ہوئی تیرا باپ جدے بارے منو پوچھ کے رویا کردہ سا. اماں میرا بابا کدوں آوے گا. اے جب باپ نے سینے نال لالے آوے اور نالے پیار کردہ وے. تے بیوی کہیں دی آؤ میں پیسے آمدہ حساب دیاں. تے باپ کہیں دا نانا اے جڑا تو حساب دینا میں مسجد دے اندر ویکھ کے آیا ماں. اس بچے دا نام امام ربیہ رحمت اللہ علیہ. امام مالک دے استاد نے امام ربیہ اللہ نے عزت عطا فرما دیتی ہے. اے نوجوانوں اے عزت قرآن اندر جے اے موبائل اندر نہیں دے. میرے ابیرہ عزت قرآن پڑھیا کر اللہ تیرے کاروبار اندر برکت فرما دے گا. قرآن پڑھیا کر اللہ تینو روحانیت دی لذت عطا فرما دے
دے گا اے قرآن پڑھیا کر اللہ تیری جوانی اندر برکت فرما دے گا اے قرآن پڑھیا کر اللہ تیری اولاد نو فرما بردار بنا دے گا اے ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک دے وچ مقصد انسان اے فیس بک نہیں ہوتے یارو کام آونا اور جتھے کام آونا رب دا قرآن اے قیامت دا دن ہوئے گا جڑے ماں باپ ازمیشاں تے پریشانیاں دے اندر ہونگے اللہ کہنگے اے بھی نیکی کیتی آمدہ اللہ میں نہیں کیتی اللہ کہنگے قرآن پڑھے آئی آمدہ اللہ میں نہیں پڑھیا تے فرشتے کہنگے رب کائنات نو اللہ بندے نے نیکیاں نہیں کیتیاں اے جڑی اولاد چھڑ کے آیا ہے او قرآن پڑھ رہی ہے تے اللہ پاک قرآن اولاد دے پڑھن دی وجہ تو باپیانو جنت دا اللہ رستہ دکھا دے گا اے جنہ دے والدین فوت ہو گئے نے اپنے والدین واسطے قرآن پڑھ کے دعا کریا کر اللہ میرے ماں باپ نو معاف کر دے اور لوگوں قیامت دا دن ہوئے گا حافظ قرآن دے باپ نو اللہ ایک سونے دا تاج پہنائے گا جدیاں ہر طرف روشنائیاں ہونگیاں 70 جہنمی لوگانو جڑے گناہگار ہونگے دنیا تے رب دیاں نافرمانیاں کرنے والے حافظ قرآن دی سفارش دی وجہ تو اللہ 70 جہنمیانو رشتے دارانو اللہ جنت دا حق دار بنا دے گا اور لوگوں قرآن والے پاسے آ جا اے دے اندر ہی عزت ہے میرے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن ما علما اے پوری دنیا اندر بہتر اوے جڑا قرآن پڑھ دا بھی ہے تے قرآن پڑھا دا بھی ہے اللہ کی دعا ہے اللہ سنو صحیح معنی دے اندر قرآن پڑھن دی اور قرآن پاک نال محبت کرم دی اللہ توفیق عطا فرمائے زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے میرے پائی دی فرمائے سے ایک دو ناتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان اندر بڑی محبت دے نال سنیام دے درہ میرے نبی پاک علیہ السلام دی ذات او ذات پوری دنیا دے اندر جتنے مرضی آ جامن اللہ دے نبی تو بعد کے کوئی ہو سکدا نہیں ہو سکدا نبی پاک علیہ السلام دی ذات اللہ ذات ہے نبی پاک علیہ السلام ورگا پوری دنیا تے کوئی بھی نہ آیا تے نہ آ سکدا ہے ایک اللہ والا ترجمانی اس گل دی کر کے آندا ہے وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوے نو ہے مار آیا نواں پیر جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پا سکدا کوئی اور نہیں پا سکدا نواں پیر جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اگلی گل سنیا دے محبت نال اپنے محبوب کو جولی میں سلانے والے اپنے محبوب کو جولی میں سلانے والے کیسے سمجھیں کہ تیری شان زمانے والے اپنے محبوب کو جولی میں سلانے والے کیسے سمجھیں گے تیری شان زمانے
والے او باغ جنت کی خوشبو بھی نہیں پائیں گے کون میرے صدیق پہ انگلی اٹھانے والے میرے منو لگ دے اے جڑے بچیاں نو خرچہ ملے اے منو دے جا رہے نے باہر جا کے کدے میں کو مانگنا لین تسی ماشاءاللہ سارے آزاد بیٹھے ہو اللہ تہاڈی محبت قبول فرمائے سنے آجے کیسے سمجھیں ابو بکر صدیق دی شان کیسے سمجھیں کہ تیری شان زمانے والے گھر کی دیوار پہ سوئی تھی نہ چھوڑی تو نے گھر کی دیوار پہ سوئی تھی نہ چھوڑی تو نے اپنا گھر بار نبی پہ لٹانے والے کیسے سمجھیں کہ تیری شان زمانے والے کیسے سمجھیں کہ تیری شان زمانے والے الحمدللہ رب العالمین